करके कुरान नारे हैदरी। मैंने कहा आयत पढ़िए जी, उस आयत दे से मैंने थोड़ी जी गुफ्तगू है और इस गुफ्तगू नूं पल्ले बनना सुननी गौर ना ले मुड़ पल्ले बननी है तो मुड़ मजलिस तो बाद शाम ताई जे तुहाडे ज़हन च रह जाए तो मुड़ अग्गा दोस्तां नूं सुनानी है। लो जी गुफ्तगू शुरू। करीम फरमेंदे मेरे बंदा तू हर वक्त सुचेना है, जितने ताई तू जागदा है तू सुचेना है। ताजर है तो तिजारत वास्ते सुचेना है, मजदूर है तो मजदूरी वास्ते सुचेना है, काश्तकार है तो काश्तकारी वास्ते सुचेना है, गरीब है तो गुरबत मुकामन वास्ते सुचेना है, अमीर है तो दौलत संभालन वास्ते सुचेना, बीमार है तो हसूल सेहत वास्ते सुचेना, सेहतमंद है तो बीमारियों तो बचन वास्ते सुचेना है। तुसा शायद कदी ना सोचे हो सी, हुण तुसा मजलिस भी सुन रहे हो तो अपनी अपनी सोच च बैठे हो। कोई बंदा हाथ खड़ा करके नहीं आख सकता कि मैं सिर्फ मजलिस सुन रहा और मेरे से अपनी जाति सोच नहीं है, सोच ही नाल चलती है, ये भी नाल चलते। मालिक फरमाते हैं हर वक्त सुचेने, हर वक्त बे औलाद दें तो औलाद लैण वास्ते सुचेने, बा औलाद दें तो औलाद दे मुस्तकबिल वास्ते सुचेने। सुचेंदा तू आ रहे ले, इतना सुचेना है जो तेरी नमाज भी सोच तू खाली नहीं आती, नमाज भी तेन कई सोचा आदियां ने, मुड़ इतनी आदियां जो दूई रकात दे वेंदे ते तेन होश ही नहीं रहा, दूई है कितरी है। हाले तक बैस भाई सोचते जो तू इस वेले सोच रहे हो, सोचते बैस जी हर वक्त सोचते बंदा सोचते जी, ते सोच दी सुई जिथे रुक जाए ना ये मुड़ जब जब उतो हल्दी नहीं। मैं जुमला फिर दोहराना चाहना, सोच दी सुई जिथे रुक जाए उतो जल्दी जल्दी नहीं। ये जितने मकतब फिक्र, जितने मजहब, जितने इख्तलाफात, जितने जनाब रस्ते वक्रे वक्रे, जितने अकीदे वक्रे वक्रे, जितने नजरियात वक्रे वक्रे, ये सारी वजह है कि सोच दिया सुइयां रुकियां खलो दिया। जिथे जिथे रुक गई उथा ही डट गया, जिथे रुक गई तुहानू वक्रा वक्रा पूछा जाए तो किदाई ने किदाई तुहाडियां सोचे रुकियां खलोतियां रुकी हुई ना बाबा जी। जिथे सोच दी सुई रुक जाए हल्दी नहीं। एक बंदे दी सोच दी सुई रुक गई इस गल ते बिस्मिल्लाह जी के बगैर दलील दे नमाज साथू पढ़ी नहीं, वो तो पढ़न मुकर्रबीन, वो पढ़न मुंतजबीन, वो पढ़न मुंतखबीन, वो पढ़े सलमान फारसी, वो पढ़े अबू जर, वो पढ़न करबला ले। साड़ी नमाज सोच तू खाली हो सकती नहीं, उदी सोच दी सुई रुक गई। बगैर दलील दे नमाज पढ़ी नहीं ते दलीलां ले दा फायदा कोई नहीं, इस तू मैं नमाज दे नेड़े वेंदा ही नहीं। दो त्रै बंदियां रद्दे अमल पेश कीते, बाकी तुहाडे चेहरे ते रौनक ही नहीं आई, इत्थे तब्दीली भी नहीं आई। मैं अज किते उहदी सोच दी सुई रुक गई इस गल ते जे बगैर दलील दे पढ़ींदी नहीं, पढ़ींदी नहीं ते दलीलां ली दा फायदा कोई नहीं, इस तो मैं नमाज दे नेड़े वेंदा ही नहीं। ते हुण अगली गल सुणे, जे खुदा ना खासता सोच दी सुई किदां रुक जाए जां उलझन आ जाए ना, तो खुदा करे बंदा किसे बंदे दे पुत्र तू पुछे, किसे बंदे दे पुत्र तू जेड़ा हिदायत दा रस्ता दिखाए, इयो जाए तो ना पै वञे जेड़ा होर गुमराही दे दल दले ढिक छोड़े। एदी किस्मत चंगी आई, तुसा एक मुतजर है तो मैं खुश हाँ, एदी किस्मत चंगी आई। एक आरिफ कोल आ बैठा, आरिफ कोल
चेहरा घबराया होया, इत पसीना, यानी अपनी इस उलझन से खुश नहीं, अंदरों तड़पदा हाब, ये सोच मेरे सेने क्यों आ गई। आरिफ कोला बैठा जी, चेहरा लथ हुआ, उस वजह क्यों बेटा खैर है, उसका जी उलझन का शिकार हाँ केड़ी, बगैर दलील दे नमाज मैं तू पढ़ी दी नहीं, दलीलियां ले दा फायदा कोई नहीं, इस तो मैं नमाज दे नेड़े वेंदा ही नहीं, तुहाडे चेहरे ते रौनक नहीं आई, ओदे चेहरे ते रौनक आई, मैं थोड़ा जिहा मुस्कराया, मुड़ा हौले जिहा पुछदा है वे तू करदा की है, हो सके जी मैं किसान हाँ, किसान किसान काश्तकार, अपने आप नूं अद्धे मुड़ इह मसला समझाना आसान है, अदे गल करके दी कणक गड्डी आई, बड़ी गड्डी, जिस खेत कणक गड्डी होगी उन कितना साफ कर दे, बड़ा साफ कर दा, जेड़ा बी सटन होगी वो साफ करके, वो भी साफ, वो मुस्करा के आता खेत भी साफ ते बी भी साफ, जेड़े तू बी सट के आना है और सिर्फ कणक जमदी है, सब तो पहले बूटी जमदी, सिर कणक जमदी, हो सके जी नहीं, कणक थोड़ी तो बूटियां ढेर, कोई एक बंदा भी समझेगा ना तो दुआ जरूर करेगा। आरिफ मुस्कुरा के आता मुड़ बूटियां तो डरदे आ कणक गड़नी छोड़ दीती है ही, बूटियां तो डरदे आ कणक गड़नी छोड़ दीती है ही, उसने सीना ताण के जे नहीं, उन्हें आखिया क्यों, आखिर इस वास्ते कि मैं जानना जेड़े ले जेठ जवानी के कणक पकदी है ना बूटियां पहले सड़ वेंदियां, मैं जानना जेड़े कणक पकदी है बूटियां पहले सड़ वेंदियां, जेड़े कणक पकदी है बूटियां पहले तू चुप बैठ रहा है, मैं दुराई रख सा सके, मैं जानना कि जेड़े ले कणक पकदी है बूटियां पहले सड़ वेंदियां, समझावण वाले कोलों सदके जावा, ओदे सिर ते हथ रख के घबरा नहीं, दिल विच विलायत जनाब अली दी रख के जिवें पढ़ींदी आई पढ़िया, दिल च जनाब अली दी विलायत रख के जिवें पढ़ींदी आई, जरा आख लो जिवें पढ़ींदी आई, तू सिर चुकाइया खाना खाली तू ना रखी, ते आखिर ते जाके मौला अली दी विलायत सदके सोचा मुक वैसे तेरी सोहनी नमाज तर खलो। लो जी करीम फरमाइंदे तू हर वक्त सोचे ना आले मैं सोचते तू साले मेरे नाल सफर शुरू नहीं किया, शिकवा मैं दो त्रै बारी कर बैठा, सफर तू सा मेरे नाल शुरू नहीं किया, मैं कर बैठा। अच्छा अल्लाह फरमाइंदे हर वक्त सोचे ने करीमा दे जेड़े तेरियां अपनियां सोचा मुक जान, कदी ये भी सोचे कि मैं बेनियाज तैन पैदा क्यों किया, कदी इस पासे भी तेरी सोच फिरी है भाई, किदाई सोचे चा कि करीम अल्लाह ने मैंने पैदा क्यों किया, एदा जवाब इस आयत च अल्लाह आप दिते कि मेरा बंदा तू समझ ना समझ, सोच ना सोच, गल तैन चंगी लगे तेरी मर्जी, जोली छंड जाए तेरी मर्जी, पल्ले बने तेरी मर्जी, सबक हासिल करें तेरी मर्जी, ठुकरा दे में तेरी मर्जी, करीमा दे मैं तन सिर्फ इस वास्ते पैदा कीते जो तू मेरी इबादत का, नारे तस्बीह अल्लाहु अकबर, नारे रिसालत या रसूल अल्लाह, सुलेमान ना तो के कुरान नारा है हैदरी, तू मेरी जरा दुरा लो अल्लाह क्यों पैदा कीते, तू मेरी इंसान दी गरज खिलकत अल्लाह दे नजदीक है इबादत। हुण गल थोड़ी अगे लै चलनी है, मकसद पूरा हो गया, कदी तुसा सोचे भाई बड़ा लुत्फ है अगर ध्यान करोगे तो, कदी सोचे तुसा कि असा तुहाडे लई, मैं इशारा नहीं पे करदा, मैं अपने दर पे करदा, असा दीन तू फिका तू शरीयत तू वाजबात तू
दूर तो दूर क्यों आते जा रहे हैं? गौर करे क्यों दूर आते जा रहे हैं? केड़ी केड़ी शाय में गिनी है? फिका, शरीयत, वाजबात, आकाम, फरामीन। इस तो दूर तो दूर तुसा नेक लोगो, तुसा दूर तो दूर क्यों आते जा रहे हो? मैं तुनु असल मरकजी वजह काट देना, फिर उस दे के बहस करनी। भैया ध्यान रखना, मरकजी वजह यह है कि हाले आए काबू विच नहीं आया, ते हाले ओ दा डर नहीं आया। कुछ ना को कुछ ना को बाण दियो जिते मर्जी बो बाबा जी। आए मेरे अल्लाह, मौजू मेरा बड़ा पुरलुत्फ आई, चेहरे एडे सियाने वेख के मैं गुफ्तगू शुरू की थी। भाई की वजह है? इब्तदा है बिल्कुल, तुसे इमाम बारगाह बैठे हो सामने सोनिया छबियां। की वजह है के दीन शरीयत बेटा उतना वेखना है? वाजबात, अल्लाह दे फरामीन, आकामे मासूमीन, तू असा दूर तो दूर क्यों आंदे जा रहे हैं? और ये दो वजह, दो। पहली वजह है कि हाले आए काबू विच नहीं, इशारा समझो, यानी दिल काबू विच नहीं, ख्वाहिशे नफ्स काबू विच नहीं। नहजुल बलागा च मौला अली फरमाते हैं, तेरी ख्वाहिशात नफ्स एक सरकश घोड़ा है। सरकश घोड़े जेदिया वागा ते कर छड़िया ढिलिया, ए तैन उथे वज के ढां के पैर न लताड़ के तेरा कीमा बना छुड़े सी। ते जे कर लियो काबू, ए राह भी आसान, अगला राह भी आसान। पहली वजह की जी, ख्वाहिश नफ्स काबू विच नहीं। तू तो कभी वेख्या ना उसी, अठ दस जवान बैठे ध्यान करे बैठे, अच्छा तो चलो जी खाना खा के आवीए, गड्डी ते बैठे हो सरगो दे सब तो बड़े होटल दे बच गए। यानी इतने ख्वाहिशे नफ्स दे गुलाम हो चुके हैं असा सारे, इधर फौरी आंखें लग दें, फौरी फौरी। पहली गल, ख्वाहिश नफ्स काबू च नहीं, एक होर बीमारी भी ने, हाले अल्लाह का खौफ नहीं आया, हाले कबर का खौफ नहीं आया, हाले आलम बरज़ख का खौफ नहीं आया, हाले मैदान माशर दी गर्मी का खौफ नहीं आया, हाले उस मैदान खलो के जिंदगी दे सारा हिसाब देवन अली पेशी का खौफ नहीं आया। ते जिन्हां दी ख्वाहिश ओए थाड़े ओए, जिन्हां दी ख्वाहिश नफ्स काबू च होवे ते अल्लाह दा ते अगले सफर दा डर आ जाए, उन्हां दी जिंदगी दे रस्ते ही वखरे होंदे। सदके माशाल्लाह। इहदियां दो मिसालां देणियां, बल्कि त्रै, दो मिसालां अपने मुल्क दियां, एक मिसाल इराक दी। सदके किबला साहब, सदके को मिसाल, वाह वाह माशाल्लाह। मौजू कित्थे पहुंच गया जी? पैदा इबादत वास्ते कीता सी, असां दूर क्यों रहे हां? ख्वाहिश नफ्स काबू विच नहीं है, हाले खौफ नहीं आया। जिन्हां दे ख्वाहिश नफ्स काबू विच आ जाए, जिन्हां खौफ आ जाए, बेटा गल्ला नहीं कहने, खौफ आ जाए, उन्हां दे रस्ते वखरे होंदे ने। एक गल तुहाडे अपने जिले सरगोधे दी, अच्छा बिस्मिल्लाह, अल्लाह दर्जात बुलंद करे, पीर फजल शाह आल अल्लाह मकामो, उन्हां दे नाल की लफ्ज़ ही बला, पीर फजल शाह उच्चा क्या दरा सारे। अच्छा, एक शख्सियत दे नाल परेजगार दा लफ्ज लग गया, तो आड़े ते मेरे नाल क्यों नहीं लगा? नारे तकबीर, नारे रिसालत, खुले ईमाना जके कुरान, नारे हैदरी। नहीं तो एक गल दा मैं जवाब नहीं दिता, उस एक बंदे साडे मुल्क एक बंदे दे नाल सिर ते ताज की है, सन क्यों नहीं लभदा, तुअन क्यों नहीं लभदा, सैयद होर भी ढेर सारे हैं, किसी होर दे नाल लकब क्यों नहीं, और ये सोच क्यों नहीं,
اس دا مطلب ہے او نان دا خواہش نفس قابو وچ آئی او دا خوف بھی آئی. انہاں نے کسی دسیا بھی ایک فلانا مولوی صاحب نے بڑی اچھی مجلس پڑھ دے خط لکھے میں تیری بڑی تعریف سنی ہے میرے 21 چک آ کے مجلس پڑھوا. وہ بڑا خوش ہویا اس خط ہر کہنے دکھایا شرائی صاحب اے دیکھو پیر اور میں نے بلایا میں نے دکھایا اے دیکھو جی خط پیر صاحب میں نے بلایا تاریخ آ گئی. مولی صاحب کوٹ مومن بس تو لتھے پیر اور اپنے کول بان والے بندے دے ہاتھ گھوڑی گلی گل میری بڑی چنگی آئی تو دروازہ کھڑکا نے ادھے ویکھن لگ پیا. بسم اللہ بسم اللہ صاحب بسم اللہ بڑی توجہ ہے بسم اللہ گھوڑی بھیجی مولوی صاحب آ گئے. مولوی صاحب گھوڑی تو مالیا شگرد نے بستہ چا لیا اس بندے کو گھوڑی نپ لے. موضوع میرا سمجھے خواہش نفس قابو ہوئے وہ دا ڈر ہوئے زندگی کیویں ہوندی ہے رستے کیویں ہوندے ہیں وہ ویندے ویندے نے اگو ککری آئی ککری ٹریا میں فارسی تقریر تو نہیں کر رہا تھوڑی زبان ہے. اچھا پھر اگے جنا چلے پھر ککری آ گئی مول صاحب آ گیا ہوئے غلام حسین مسواک تروڑ دے وہ سنیا تو پھر ٹریا رہا اگو پھر ککری مول صاحب اسے جائے تو ڈورا ہے نہیں جی بتا ٹھیک ٹھاک آ تین تری میرے پہ آتا کہ مسواک تروڑ دے اس گھوڑی تے چھوڑی ککری ہی تھے ٹور اینج پیا پر آتے اور غلام صاحب اللہ میں نا کدھر چلے آدھا سرکار ککری میری نہیں ککری میری نہیں ہے میں لڑی کٹ لوا تو مولوی صاحب ہو تو کر گئے ہو سید میں چوینا یہ مالک ڈڈینا تے مالک کو اجازت لیسا تو لڑی کٹے سا نہیں تو میرا جواب ہی نہیں جی مشرہ دا جملہ میرے زبان تے میں آدھا پیا تے جس ککر دا ککر پورا رڑ کے ہوے اس میں سواک تے کیڑا توجہ کرنی ہے جس بندے گواڈیاں دا ککر کھادو جو پورا اس میں سواک دی گل کول کیڑا لوتھ لینا کیا بات ہے. خیر مولوی صاحب کو راویں نہ اورا گھوڑی پیچھا پھیر جس پاس تو لتھا ہے میں اس دے با جس پیر صاحب کول بان والے بندے ہی ہو جائیں متھوان کے تقریر کے کرے تھا جس بندے دے اندر خوف خدا آ جائے یا اے جا قابو وچ آ جائے او دے زندگی درستے وکھرا لو ایک گل تو اور سنانی ہے پھر مول سونا بن جائے گا مڑ ملک دے بادشاہ خطیبہ تے وائسین نو سنیا تے اٹھ اٹھ کے دادا دے ویا تے اٹھ اٹھ کے ماتم کریا. ساڈی جڑی ادارہ مناج حسین دی ڈیری ہے نا غالباً پچھلے سال دی یا اس تو پچھلا سال او دی 19 ماہ رمضان علیہ صفحے تے نے روایت لکھی ہوئی جڑی تانوں سناواں موضوع خواہش نفس قابو اس دا خوف. عراق دا شہر ہے جدا نا ہے نیار کی نا ہے تے نیار دا رہن والا ایک نوجوان خوبصورت ہے جدا نا ہے محمد مول صاحب مولانا گل سنن دی نے او دا نا کی بابا جی شہر دا نا کی ہے او محمد نوجوان خوبصورت 35 سال درمیان او دی عمر ہے او اپنے کھیت نو پانی لائی ودا کھیت ایڈا سارا سیب پانی آ گیا
ਪਾਣੀ ਫਿਰਦਾ ਫਿਰਦਾ ਉਸ ਵੇਖਿਆ, ਉਸ ਸੇਬ ਚਾ ਲਿਆ ਤੇ ਖਾ ਛੋੜਿਆ, ਖਾਂਦਾ ਗਿਆ ਤਾਂ ਅੰਦਰੋਂ ਨਫਸ ਮੁਤਮੈਨਾ ਨੇ ਤੜਪਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਨਫਸ ਮੁਤਮੈਨਾ ਉਹਨੇ ਝੰਝੋੜ ਕੇ ਆਦਾ ਖਾ ਜੋ ਲਈ ਤੇਰਾ ਪੜਾਈ ਪੈਸੇ ਭਰੇ ਨਹੀਂ ਤੇਰੀ ਮਲਕੀਅਤ ਆਈ, ਇਹਦਾ ਹਿਸਾਬ ਕਿਆਮਤ ਦੀ ਗਰਮੀ ਚ ਖਲੋ ਕੇ ਕਿਵੇਂ ਦੇਸੇ। ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਨੇ ਤੂੰ ਧਿਆਨ ਰੱਖਣਾ ਜੀ ਦੋ ਤਾਕਤਾਂ ਰੱਖੀਆਂ, ਉਸ ਮਲੰਗ ਚ ਵੀ ਹਨ, ਇਸ ਚ ਹਨ, ਇਸ ਬੱਚੇ ਚ ਹਨ, ਮੇਰੇ ਚ ਹਨ, ਤੁਹਾਡੇ ਚ ਹਨ, ਸ਼ਰਾ ਸਾਹਿਬ ਚ ਹਨ, ਮੁਰੱਵਤ ਦੇ ਇਸ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਦੇ, ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਅੰਦਰ ਆਦਿਲ ਹੈ ਨਾ, ਦੋ ਤਾਕਤਾਂ ਰੱਖੀਆਂ, ਇੱਕ ਤਾਕਤ ਦਾ ਨਾਂ ਹੈ ਨਫਸ ਮੁਤਮੈਨਾ, ਇੱਕ ਤਾਕਤ ਦਾ ਨਾਂ ਹੈ ਨਫਸ ਅਮਾਰਾ। ਨਫਸ ਮੁਤਮੈਨਾ ਬੰਦੇ ਨੂੰ ਨੇਕੀ ਵਾਲੇ ਪਾਸੇ ਸੱਜਦਾ ਸੱਦਾ, ਨਫਸ ਅਮਾਰਾ ਬੁਰਾਈ ਵਾਲੇ ਪਾਸੇ ਸੱਦਾ, ਜਿਹੜਾ ਵੱਧ ਵੰਜੇ ਬੰਦਾ ਉਸੇ ਦੇ ਆਖੇ ਲੱਗਦਾ। ਮਸਲਨ ਉੱਥੇ ਤੁਸੀਂ ਖੜੇ ਹੋ, ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਚਲੋ ਕੋਈ ਬੰਦਾ ਖੜਾ, ਇਦੋਂ ਐਲਾਨ ਹੋ ਗਿਆ ਹਜ਼ਰਾਤ ਮਜਲਿਸੇ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਇਹ ਐਲਾਨ ਮੁੱਕਦਾ ਗਿਆ, ਪਰਲੇ ਪਾਸੇ ਇੱਕ ਐਲਾਨ ਉਹਦੇ ਕੰਨ ਤੇ ਆਇਆ, ਭਾਈ ਸਾਰੇ ਸੁਣ ਲਓ, ਕੁੱਤਿਆਂ ਦੀ ਲੜਾਈ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਉਦੋਂ ਐਲਾਨ ਇਹ ਸੁਣ ਲੈ, ਸੁਣਦਾ ਗਿਆ ਇਹਦੇ ਅੰਦਰ ਦੋਵਾਂ ਤਾਕਤਾਂ ਨੇ ਲੜਾਈ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀ। ਨਫਸ ਮੁਤਮੈਨਾ ਦਾ ਮਜਲਿਸ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆ, ਸਾਦਤ ਹੀ ਇਬਾਦਤ ਹੀ ਗੁਨਾਹ ਥੁੱਪ ਵਿਸਤਰੀ ਥੋੜਾ ਰੋਸੇ ਇਬਾਦਤ ਹੋਵੇ ਸੀ। ਨਫਸ ਮਾਰਾ ਦਾ ਮੈਸਾ ਨਿਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਇਹ ਕਦੀ ਕਦੀ ਹੁੰਦਾ। ਤਾਕਤਾਂ ਦੋਵੇਂ ਲੜਦੀਆਂ ਜੀ, ਲੜਦੀਆਂ, ਜਿਹੜੀ ਵੱਧ ਜਾਏ ਨਾ ਭਾਈ ਜਾਨ ਬੰਦਾ ਉਹਦੇ ਆਖੇ ਲੱਗਦਾ। ਇਹਦੀ ਇੱਕ ਹੋਰ ਮੈਂ ਮਿਸਾਲ ਦਿੰਦਾ ਨਾ, ਤੇ ਬੰਦੇ ਬੜੇ ਲੁਤਫ ਲੈਂਦੇ, ਬੰਦੇ ਤਾਂ ਰੋਜ਼ ਆਵਾਜਬ ਹੋਵੇ ਨਾ, ਠੀਕ ਠਾਕ ਹੋਵੇ, ਬੈਠਕ ਘਰ ਹੋਵੇ ਤੇ ਦੁਪਹਿਰ ਹੀ ਖਾਣਾ ਪਿਆ ਖਾਂਦਾ ਹੋਵੇ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਤਾਕਤ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹੜੀ ਫੜਕ ਫੜਕ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ, ਲੱਖ ਲਾਨਾ ਤੇ ਲੱਖ ਲਾਨਾ ਤੇ ਲੱਖ ਲਾਨਾ ਤੇ, ਅੰਦਰੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਇਹ ਆਉਂਦੀ ਰਹਿੰਦੀ। ਅੰਦਰੋਂ ਬੰਦਾ ਬੁਰਾਈ ਕਰਦਾ ਪਿਆਉਂਦਾ ਤਾਂ ਨਫਸ ਮੁਤਮੈਨਾ ਫੜਕਦਾ ਪਿਆਉਂਦਾ, ਫੜਕਦਾ ਤਾਂ ਕਰੇਂਦਾ ਗਲਤ ਪਿਆ, ਕਰੇਂਦਾ ਗਲਤ ਪਿਆ, ਕਰੇਂਦਾ ਗਲਤ ਪਿਆ। ਤੋ ਅੱਲਾ ਨੇ ਦੋਵੇਂ ਤਾਕਤਾਂ ਰੱਖੀਆਂ, ਉਸ ਜਿਹੜੇ ਸੇਬ ਖਾ ਲਿਆ ਨਾ ਉਹਦਾ ਨਾਂ ਕੀ ਹੈ ਜੀ, ਸੇਬ ਖਾ ਕੇ ਰਿਸ਼ਤਾ ਤੜਪਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਨਫਸ ਮੁਤਮੈਨਾ ਫੜਕ ਦੇ। ਉਹ ਤੇ ਸੇਬ ਤੇ ਖਾ ਲੇ, ਤੇਰਾ ਤਾਂ ਮਲਕੀਅਤ ਨਾ ਆਈ, ਤੈਂ ਪੈਸੇ ਨਾ ਭਰੇ, ਮਾਲਕ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੈਂ ਖਾਧਾ, ਹਿਸਾਬ ਕਿਵੇਂ ਦੇਸ। ਇੰਜ ਜਨਾਬ ਨਫਸ ਮੁਤਮੈਨਾ ਗਾਲਿਬ ਹੋਇਆ ਨਾ, ਉਸ ਬੇਲ ਚ ਸੱਟ ਛੱਡਿਆ, ਉਦਾਂ ਹੀ ਤੁਰ ਪਿਆ ਜੀ ਤੂੰ ਪਾਣੀ ਆ ਰਿਹਾ, ਤੁਸੀਂ ਕਿਤੇ ਬਾਹਰ ਚਲੇ ਗਏ, ਪਾਣੀ ਆ ਰਿਹਾ, ਪਾਣੀ ਆ ਰਹੀ, ਚਲਦੇ ਚਲਦੇ ਪਤਾ ਨਹੀਂ ਇੱਕ ਮੀਲ ਦੋ ਮੀਲ ਕਿਤਨਾ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਸੀ। ਉਸ ਵੇਖਿਆ ਵੀ ਖਾਲਾ ਜਿਹੜਾ ਨਾ ਇੱਕ ਬਾਗ ਦੇ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰ ਰਿਹਾ, ਦੀਵਾਰ ਬਾਗ ਦੀ ਹੈ, ਸੇਬ ਦੇ ਦਰਖਤ ਦੀ ਸ਼ਾਖ ਇੰਜ ਕਰਕੇ ਖਾਲੇ ਦੇ ਉੱਤੇ, ਉਹ ਵੇਖਿਆ ਉਸਦੇ ਸੇਬ ਲੱਗੇ ਹੋਏ, ਸਮਝ ਗਿਆ ਵੀ ਇੱਥੋਂ ਡੱਠਾ, ਇੱਥੋਂ ਡੱਠਾ, ਇੱਦੋਂ ਇੰਜ ਵੱਲਾ ਮਾਰ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਅੱਗੋਂ ਆ ਗਿਆ, ਅੱਗੋਂ ਵੇਖੇ ਤਾਂ ਬੰਦਾ ਬੈਠੇ, ਸਲਾਮ ਸਲਾਮ, ਕਿਉਂ ਬੇਟਾ ਖਰੀਅਤ ਹੈ? ਸਕਦੇ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਅਗਲੇ ਸ਼ਹਿਰ ਦਾ ਵਾਸੀ ਹਾਂ ਅਤੇ ਤੁਹਾਡੇ ਬਾਗ ਦਾ ਇੱਕ ਸੇਬ ਪਾਣੀ ਵਿੱਚ ਤਰਦਾ ਮੇਰੇ ਤਾਂ ਹੀ ਅੱਪੜੇ, ਸੇਬ ਮੈਂ ਖਾ ਬੈਠਾ, ਮੇਰਾ ਨਫਸ ਮੁਤਮੈਨਾ ਫੜਕ ਰਹੇ, ਬਈ ਇਹਦਾ ਕਿਆਮਤ ਦਾੜੇ ਹਿਸਾਬ ਕਿਵੇਂ ਦੇ ਸਾਂ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਏ ਜਾਂ ਪੈਸੇ ਲੈ ਲਓ ਜਾਂ ਮਾਫ਼ ਕਰ ਦਿਓ। ਇੱਕ ਬੰਦਾ ਹੀ ਸਮਝੇਗਾ, ਉਹਦਾ ਚਿਹਰਾ ਮੈਂ ਪੜ੍ਹ ਲੈ ਸਾ ਕਿਸ ਬੰਦੇ ਲੁੱਥ ਲਏ, ਉਹ ਸੁਣਦਾ ਗਿਆ ਵੀ ਪੈਸੇ ਲੈ ਲਓ ਜਾਂ ਮਾਫ਼ ਕਰ ਦਿਓ, ਇੰਜ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦਾ, ਅੱਛਾ ਇਹੋ ਜਿਹੇ ਬੰਦੇ ਵੀ ਹੁੰਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਖੈਰ, ਇੰਜ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦਾ ਇਹੋ ਜਿਹੇ ਬੰਦੇ ਵੀ, ਆਖ ਲਓ ਤੁਸੀਂ ਇਹੋ ਜਿਹੇ ਬੰਦੇ ਵੀ। ਸੇਬ ਹੁਣ ਫਿਰ ਮੈਂ ਜੁਮਲਾ ਆ ਦਵਾਂ ਆਖੋ ਬਈ, ਤੇ ਜਿੰਨਾ ਬਾਗ ਦਾ ਬਾਗ ਖਾਦ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਨੇ ਸੇਬ ਸੁਣ ਕੇ ਕਿਹੜਾ ਅਸਰ ਲੈਣਾ, ਕਿਉਂ ਭਾਈ ਹੈ, ਜਿੰਨਾ ਗਵਾਡੀਆਂ ਦਾ ਬਾਗ ਖਾਦ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਸੇਬ ਤੋਂ ਕੀ ਅਸਰ ਲੈਣਾ। ਪਰ ਗੱਲ ਸੱਚੀ ਨੇ ਜਿਹੜੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਉਂਦਾ ਪਿਆ,
باب جی میں تھوڑا ٹرن دے تھوڑا میں چلن دے میں مسئلہ سمجھانا چاہنا خوف خدا تے آئے قابو وچ بسم اللہ اس آکھے جی بس مہربانی کرو میرے کو حساب میدان معاشر دی گرمی نہیں دے سکنا پیسے لو جی معاف کر دیو اس بندے جی سنے کہ او کتنا اصول دا پابند ہے اس آکھے جی باغ میرا نہیں اسا ہے دو بھرا دو آدھا ہے برابر برابر حصہ آدھ میرے آدھ میرے بھرا دا ہے آدھ دے معاف کرن دا میں اختیار ہے تے بھرا دے حصے دا معاف کرن دا میں اختیار ہی نہیں ساڑھنے جے کہوں دا دادا جار پیسا گئی تو پائیں ساتھ اور کھول ہے اتا کہنا اپنا حصہ معاف باقی ادھا معاف کرانے دے میرے بھرا کل جا کیا حال ہے میں ٹھیک پہ پڑھنا اچھا جی نجف اشرف پیچھے نہیں ہٹیا سیدھا نجف نجف اشرف پہنچا تو پہلے مولا امیر علیہ السلام دے دربار تے گیا پہلے زیارت پڑھی مر دعا کیتی التجا کیتی رنا عبادت کیتی اپنی عبادت دی تسکین کر کے اپنے آپ اٹھی محلہ ڈھونڈ بندے نال گل کر موت ہی نہ آ جائی اے میرا پتر متوجہ نہیں ہے اے اس محلے جو گھر پڑ پیا دروازہ کھڑکایا اندروں بندہ باہر نکلے تو اس لیے تو چہرہ پیلا ہو جائے ہاں جی کون اس کہ جی بیٹھک دبو والا ہو بہ کی گل کرنی بہ گیا اس پانی سے نہیں پیوایا پی لیا ہاں جی اس کہ جیڑا تھوڑا باغ ہے نا سیب دا میں اس تو اگے دو میل دے فاصلے تے رہن والا بندہ تواڈے باغ دا ایک سیب پانی وچ میرے تائیں اپڑے میں کھا بیٹھا نفس مطمئنہ میرا تڑپ رہے وہ میں مجبور کر دے بھی مالک ڈوڈا معافی منگا یا پیسے دے ماں میں پہنچا تھوڑے باغ وچ تواڈا بھرا ملے ہے اس آکھے آدھ میرا معاف اگلے آدھ نو معاف کرن دا میں اختیار نہیں وان میرے بھرا تو معاف کرا لے میں تیرے بوے تے آیا ہوں ادھا سیب یا معاف کر دے جے پیسے لے لے وہ بھی انج ویکھ کے آدھا اچھا ایو جے بندے بھی ہوندے ہیں اگلی گل سنو گے تے جیڑا چہرہ حالے متوجہ نہیں وہ جسم دا ہل جائے گا اس آکھیا شاہ جی نہ معاف کرنا نہ پیسے لینے نہیں میں آگے پڑھتا ہی نہیں نہیں پڑھتا صدقے صدقے بسم اللہ نہ معاف کرنا نہ پیسے لینے اس ویکھیا بھی تے چہرے تے موت دی سردی آندی ہے نہیں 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 تیرا معاف کر دینا پر ایک شرط ہے معاف کرے نہ ایک شرط ہے اپنے ذہن سوچ کے دے جی ڈی وی اوکھی شرط ہوئی نا او میدان معاشر دی گرمی اچ کھلو کے حساب دے ون نال سوکھی ہو سی ادا کی شرط ہے اگے شرط میری یہ میری ایک تھی ہے جڑی انی وی ہے جڑی گنگی وی ہے جڑی ڈوری بھی ہے او دے نال شادی کر لے تاں ادا سے معاف کرے سی ہوئے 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 لو چوب بیٹھا تو سوچو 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 سارے ایو جی مجلسہ نہیں نہ خطیب پڑھ دے اکے میرے میرے میں میری بیٹی ہے جڑی انی بھی ہے گنگی بھی ہے ڈوری بھی ہے او دے نال کر لے نکاح ہنے تے ادھا سے معاف او دے نال نکاح نہیں کردا معاف ہی نہیں کرنا پیسے نہیں لینے خدا دی قسم اس فیصلے ٹھل نہیں لائی اپنے آپ نو ادھا ہے معاشر دی گرمی دے حساب نالو اے شرط بھی سوکھی ہے او دے ٹھیک ہے جی میں تیار نکاح خان بلایا گیا نکاح پڑھیا گیا ہن بن گیا اس گھر دا داماد جوائی بن گیا نا انج بیٹھا کج بیٹھا کھانا کھا لیا نے بیٹھا کلا انج کر کے اس اپنے سامنے دلہن دے لباس ایک خاتون نو شرم و حیا نال چلدے ہویا اس اپنے کمرے والے پاسے آندیاں ویکھیا
ਇਹਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਜਿਹੜੇ ਆਂਟ ਆਈ ਨਾ ਇਹਦੇ ਕੰਨ ਤੇ ਕਦਮਾਂ ਦੀ ਆਂਟ ਆਈ ਇੱਕ ਵਾਰੀ ਇੰਜ ਵੇਖ ਕੇ ਮੁੜ ਫੌਰੀ ਅੱਖ ਬੰਦ ਕਰ ਲਈ ਇੰਜ ਕਰ ਇੰਜ ਨਹੀਂ ਇੰਜ ਨਹੀਂ ਇੰਜ جناب اکھ کھولو میں تہاڈی او کنیز ہاں جس نال تہاڈا نکاح ہوئے جس نال تہاڈا نکاح ہوئے اکھ کھولو میرے نال ویکھو تہاڈی کنیز ہاں نکاح میرے نال ہوئے اس آگے نہیں کھولنی وہ کیوں اس کے جیڑیاں صفتاں میں نے دسیاں گئی ہیں وہ تیرے چ نہیں جیڑیاں صفتاں میں نے دسیاں گئی ہیں تیرے چ نہیں او بی بی ادی میں اللہ دی وحدانیت دی قسم پاک رسول دی رسالت دی قسم سین دی عصمت دی قسم مولا امیر دی ولایت دی قسم ائمہ دی امامت دی قسم قرآن مجید دی قسم میرے بابا نے بالکل صحیح آکھے کوئی ایک بندہ تو سبق لے گا میرے بابا نے بالکل صحیح آکھے انہاں من انی اس واسطے آکھے آج تائیں میں کسے غیر محرم نو ویکھیا ہی نہیں اللہ تعالی کرم ہاں جی مینو گونگی میں انی اس واسطے آکھے آج تک غیر محرم نو ویکھیا نہیں گونگی تے ڈوری انہاں میں اس واسطے آکھے غلط گل لاغو فضول جھوٹ گلا غیبت نہ آج تک زبان تے آندا ہے تے نہ ایو جی کائی سنی ہے تنکے تو حاصل ہویا جی اے جا قابو ہوئے وہ دا خوف ہوئے تے زندگی دے رستے الگ ہوندے شور او جڑا ایک سیب واسطے تڑپے میں اگلی گل پھر دنیا نہ جنا با کھاد ہوئے سیب دی گل تو اثر نہیں لیندے بیوی ایک وہ ملی جے دی یہ صفت اللہ پتر کی ہو جا دیتا اللہ پتر وہ دیتا جے دا نائنا رکھے احمد او بنیا احمد بن محمد مقدس اردبیلی اے نجف اشرف تو سب مال اور زیارت جان نجف اشرف جڑا اے نا اے نا گل سنا جی اے دفن جناب علی علیہ السلام دے روزے دے اس پاسے کمرے دے وچ اوتے لکھیا ہویا احمد بن محمد مقدس اردبیلی اے کی بنیا تقریر تمام جی چالیس سال اے کربلا رہے ہیں کتنا پھر آکھ لو چالیس سال کربلا رہن تے انہاں کربلا دی حد دے اندر رفع حاجت نہیں کیتی کیا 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 لوٹا چاہ کے نجب کربلا دی حد تو باہر ہی گئے یہ ایک دن گئے سفر تے زوال ہو گیا پڑھنی نے نماز بسم اللہ جتنی گلا میں تم سنا دیا تھوڑے ذہن چ ہیں چہرے میں نظر آ رہے ہیں جس جس ذہن چ ہے ان لب کی کھوئی کھوئی نال پہ ڈول اس انج کر کے نہ ڈول لڑکایا ڈول چھکے اس ڈول پانی کوئی نہ ہوئے موتی تے جواہرات ہوئے ساڈے جے کو بندہ ہوندا نا اس کرنا ان کپڑا ڈول مدھاونا وچ گڈ بن کے گیا کئی نماز دے کے وضو لیکن لکھ لکھ سلام اوناں مڑ پچھا کھوئی وچ پھٹ چلے مڑ اٹھا پھر کڈیا پھر کھوئی وچ پھر کڈیا تریے ویری جڑے لے اندروں جواہرات نکلے نا خدا دی قسم میں اردبیلی دا چہرہ سرخ ہو گیا ایک بندہ سبق لے گا دعا ملے گی اردبیلی غصے جا کہتا ہے اردبیلی آو میخات برائے وضو جواہرات نہ میخات میں نے وضو واسطے پانی چاہیے موتی نہیں چاہیے
کیوں بھائی اے قابو وچ ہوے جدن وی تہاڈا میرا اسا این قابو کر لیا تے او دا خوف آ گیا قبر دا برزخ دا حساب دا خوف آ گیا زندگی دے رستے بدل دے لگے ہوئے سن پھر پتہ چلے گا کہ ولایت اہل بیت کیا ہے مقام اہل بیت کیا ہے پاکاں دا سبق کیا ہے تے پاکاں دا درس کیا ہے ایک منٹ دی اور گل ہے جی ایک منٹ دی ایتھے بھبڑانا نہ سنیا تو بھبڑانا چوکی باغڑ تکلے پاس اتھوں دا میرا شاگرد ہے اج کل ماشاءاللہ قوم پڑھدا ظفر عباس او دی جون اچ شادی آئی اس دیارے اس گھر چک دیاں اس پھبڑانے دیاں ترائے براتاں کوئی کدائیں کوئی کدائیں کوئی کدائیں مولی صاحب دی برات آئی ہوئی آئی شیخو پورے گرمی دا جن دن آئی دن ڈھیر سارا 2 بجے جنجا واپس آ گئی کیڑی گل سنا رہے یہ تو تقریر نال کہتا اللہ کہ سنو گے تو پھر دعا کرو گے تے دیات دیاں شادیاں ہوئے نا تے دلہن آ جائے تو اس دیات دیاں بی بیاں 5-7 رل کے ٹولا بن کے دلہن ویکھن ٹر دیاں تہاڈے پاس رواج نہیں ہے مڑ دلہن تے بحث ہوندی ہے مڑ دے کپڑے تے بحث ہوندی ہے مڑ دے زیوراں تے بحث ہوندی ہے مڑ جہیز تے بحث ہوندی اے پھر گلاں بھائی ہمت کریا میری گل ظاہر کریا دوئیاں دلنا ویخ کے جلے ظفر عباس تے گھر آئیاں نو بی بیاں انہیں اینج کر کے ڈٹھا انہیں دلہ نظر نہیں آئی یا اللہ توفیق دے میں سمجھا لواں دلہ نظر نہیں آئی وہ ایک بی بی آکھے ماسی دوئے آکھے پھوپھی تیری نو دلہن فضا جو جملہ رہے گا تو میرا اجر محفوظ ہے دلہن ماسی تیری نو ہو سکے او اندر زہرین دی نماز بھی پڑھ دی تواڈے علاقے دیاں بیبیاں دلہن بن کے آون تے نماز آندے پڑھ دیاں نا سر لایا نے انجن خدا دی قسم ہے گل سچی تو سنائیے اللہ عزت دے وے اے بالکل مسلمان بھائی جان اس آخیا میری نو او اندر جویں برات پہنچی ہے اس ویکھیا 2 بج گئے نماز دا وقت ہے وہ ہر شے چھوڑ کے سونا وضو کر کے او ویکھ لو سر تو لے کے پیرے تے چادر کر کے کمرے دا دروازہ بند کر کے ایڈے وڈے سجدے گاہ تے سر رکھ کے پڑھدی پئی ہے سبحان رب یلالا و بحمد جلدی کریا جی جلدی کریا عظمت آل محمد بلند صلوات لے اشرف میاں راضی رہی ماحول مجلس تو ہو گیا سبق میں جڑا سناونا چاہندا میں سنا لیا تے خدا توفیقات دی اضافہ فرمائے میں تہاڈی منت کردا حجت امام زمانہ بلند صلوات اچھے لوگوں تے ظہور امام دا وقت قریب ہے میں تو نلفیہ دا جدرا ساڈی خواہشات نفس تے اساں قابو پا لیا او دا خوف آ گیا جویں زندگی دے رستے بدل دے گئے اس لیے امام زمانہ تشریف لیا سی اے مجلس جاندے ہو باندے ہو روندے ہو بہت بڑی سعادت ہے اے آنسو بہت بڑی نعمت ہے خلوص نال نکلے ہویا غم مظلوم کربلا چ نکلو ایک آنسو گناواں دی تختی دھو چھڈدا اللہ نو 2 آنسو بڑے پسند ہیں اللہ نو 2 آنسو ایک سہری والے اٹھ کے مسلے تے بہ کے اپنی پچھلی زندگی یاد کر کے گناواں دی معافی مانگ کے رون والا آنسو اللہ نو بڑا پسند ہے ٹھیک انج کر کے خاک تے بہ کے سینڈ زہرا دیاں دھیاں دا اجڑانا تے لٹینا سن کے خلوص نال نکلے آنسو اللہ نو بڑا پسند
اے کسے دی کیتی رکھدے نہیں. جملہ کیا کہ جی کسے دی کیتی نہیں. 28 سے الحج اج 22 ہے, محرم دا چند نزدیک ہے. 28 سے الحج ایک مومنا دا جوان پتر مر گیا, کسی دی کیتی نہیں رکھ دے. اتنا بھائی جان جوان پتر مر گیا, دو دیڑے پتر نو رنی. اگلی رات جڑے محرم دا چند چڑھیا, چھت تے کھلو کے چند ڈٹھا س, اکھی وس پئی اس, تے ایک لفظ آکھیا س جڑا تہاڈی طبیعت اثر کرے گا. جدن محرم دا چند ویکھو تسا میں جملہ آکھیا ہے, این کر کے ویکھ کے دیے چڑھ پے ہیں. جناب علی دیاں دیاں نہ ویندیاں. بابا جی چند نو ویکھ کے پہلے روندی رہی, تے مڑ پتر دی قبر در ویکھ کے آدی ہن تن نہ روسا. انہوں نے روسا جنہوں نے بہنا نہیں رو سکیاں, جنہوں نے دھیاں نہیں رو سکیاں. 10 دن مجلسہ جی گئی ہے, پوتر یاد ہی نہیں. تیاری تے ماتم کر دی رہی, جناب مسلم فرزندہ نے مسلم دو سون کے روندی رہی. جناب عباس, جناب علی اکبر, جناب قاسم, جناب علی اصغر سارے بین کی تیس. اللہ کرے سمجھا لما دامی دی دیار تڑپ دیاں گزاری سے. بابا جی شام غریبہ رنی ہے, جدر آخری مجلس تو نکلی ہے نا, اپنے آپ انہوں دیئے پتر دی قبر تے فاتحہ پڑی وان. جڑا متوجہ بیٹھے ہیں وہ دانسو دتا رہے گا. پتر دی قبر تے گئی ہے, عجیب جا منظر رٹھا جا, کالے برکے لی بی بی ہے جیڑی ہے. دے پتر دے قبر دے نال متھا لا کے عربی اچ وین بیٹھی کر دی ہے. ماں کہندہ کہندہ ادھار لائیو میرا غریب بچڑا, ماں کہندہ کہندہ ادھار لائیو میرا بھجدے گھوڑے تو لان اللہ بچڑا. تو دہائے کیوں نہیں کیتی سارے ہیں بی بی بیٹھی آدھی ہے. ماں کہندہ کہندہ ادھار لائیو میرا پتران بھیراوان یا لاشاں چاچا تھکیا بچڑا. اس بی بی تو سمجھ نہیں آئی, نہیں سمجھ آئی. ایتھے ہاتھ رکھیا سے, ایتھے ہاتھ رکھیا دی بی بی تو سب بھول گئے ہو, شاید میرے علاوہ کوئی خطیب ہی تھے جملہ پڑھتا تو سب اٹھی کے ماتم کرنا ہے. میری گل تو سنی نہیں. اگر بی بی تو سب بھول گئے ہو سینا دیے تو نہ آکھ. اگر میں مسلمان آکھے بھول گئی ہیں, میں آج تائیں جنت جی تڑپ دیا. تو نہ آکھ میرے بھولن دی گل, تو نہ کر. میں بھولن علی نہیں, میں نہیں بھولن علی. بی بی بسم اللہ کرا, یہ تو میرے پتر دی قبر ہے. بی بی دیئے میں بھولن علی نا, تو نا کہ میں مسلمان آکھے آئی, میں آج تا ہی تڑپ دی ہوئے دیا. تو نا بھول گئی. بی بی تم سے کون ہو, یہ تو میرے پتر دی قبر ہے. بی بی دیئے ماں ہاں حسین دی ماں, دا دہاڑے تو میرے پت نو روندی رہی ہے, میں تیرے پت نو روندی بیٹھی ہوں. آ میرے گل لا کے میں تن تیرے پتر واسطے پرچاوا, تو میں میرے پتر واسطے پرچاوا, میرے اکبر واسطے پرچا, میرے قاسم واسطے پرچا. قبلہ شہادت امام حسین اسلامی میں جو بات کیا نہ پتا بول کے سمجھائی جی. اللہ تعالیٰ تہاڈے آنسو قبول کرے. سونا دربار بن گیا, سونا امام بارگاہ بن گیا, جنہیں خرچ کیتا لاجر جزیل عطا فرمائے. اے انہا شہادت امام حسین دا لفظ آکے نا میرے سین بدل دیتے ہیں. میں پہلا لفظ آدھا ہائے ضرور کرے آئے, بھجدے گھوڑے تو غریب لہ گے. میں تو نے چہرے پڑھ لیں جس جے سنو دی ہائے نکلی, بھجدے گھوڑے تو غریب لہ گے. کوئی نس رہ گیا جدے وید لاشا ہی لاشا. اے وفادار ستے ہوئے, اے ست برا ستے ہوئے, او عباس دی لاش ہے, نال علی اکبر دی لاش ہے, نال قاسم دی لاش دے ٹکڑے,
نال علی اصغر دی اپنی بنائی ہوئی چھوٹی قبر، اجڑے باغ دے ہاتھ وچکار غریب بیٹھے، ایک امام تے ایک سلجنا ہے. اسا کملے نہیں جڑی سلجنا دی شبی بنانے ہاں. زلجنا دی وفات میں کروڑا مسلمان قربان کرا. اے امام بیٹھے نال زلجنا ہے، میں کہ پڑھنا ہی نہیں، تو دھیان نہیں کرنا، میں پڑھنا ہی نہیں. ایک امام ایک زلجنا، مسلمان قرآن پڑھ پڑھ کے تیر مریندے، زلجنا بھج بھج کے تیر چلے دا. جدو تیر آدھے ونج پاسا کرد ہے، جدو تیر آدھے ونج پاسا کرد ہے ملنگا، جدو تیر آدھے آئے پاسا دا تیر نال پر ہو گئے، اس آئے پاسا بدل لے، دو پاسے دے تیر نال پر بن گئے. اس واسطے پہلے دا نا ہی مرتجس، پر بنن دی وجہ تو نا بن گیا زلجنا، پروں والا. کتاب دا نا انوار خمسہ انہوں نے روایت لکھی کہ بھجدا رہے سجے کھبے سجے کھبے، دوڑتا رہے، تیر میں نہ لگے، میری سین دے غریب پت نو نہ لگے، میری سین مسافر شام دے دکھے ویر نو نہ لگے، میری معصومہ سین دے غریب بابے نو نہ لگے. بھجدا رہے بھائی. ایک ظالم نے جڑا بندہ پہلے دن مجلس جائے اور سمجھ نہیں آنی، جڑے ماں دی گولا سنن دے آدیو زائع نہ کر بے، اے بھجدا رہے. ایک ظالم نے انج نشانہ لے کے تیر مارے، جو اے بھجدا رہ گیا تو تیر امام دے پاسے جا لگ گیا. ویکھ لو تسا آئے رومن آئے بیٹھے امام بارگاہ چاہے، میں تو نہ کہ تیر لگ گیا، تسا تھوڑے بندے آئے کیتی، ایک بندے سر تے ماتم کر لیا، کنا آئے بھی نہیں کیتی، زلجنا ڈٹھا بجیا بڑا تے تیر میرے امام کو لگ گئے، اگا نہیں گیا پچھا ہٹیا. دو سانو ہو کے اپنے دندا نالوں تیر چھکیا، تیر چھکے ہنک مار کے دے معافی منگنا، میں حیوان جو ہاں، مولا بجیا تو بڑا، مولا کوشش بڑی کیتی، مولا ماں کو لوانج کے میری شکایت نہ کری، تیری ماں دی چادر دکھا دیو جاؤ، میں آج تا یاد ہے. بیٹا تو سمجھ نہیں آ رہی بچو، زین مجلس اتنی میرے بچے نے تھوڑا آنسو بھی ہوندہ، جنہیں آخری حملے تو لے کے ہٹتا پہ آئی تو ظالم ہی ہو جائے نیزہ مارے، امام زین تے نہیں سنبھلے، بھج دے گھوڑے تو غریب لے گئے. زلجنا پہ آدھا ترکھا او تے نکل گئے، سمجھ آئی کہ جیڑی میرے سینے جمانہ تھا ہی نا پاک رسول دکھی تھی دی، اس ظالم دے نیزے نہ لے گئے، اگا نہیں گیا پچھا ہٹے، گوڑی لائی سی منہ نیڑے لے وان کیا تھا، جی میری غلطی نہ لتا ہے تو میں معافی منگتا. ایڈا دکھی جواب ہے، امام دا جگر پھٹ دے، امام آدھر میری موک گئی ہے. یہ پیچھا نہیں ہٹیا بیٹا، پیچھا نہیں ہٹیا، اس پاسا لائے. ایک روایت ہے جی دو پیر اگے لے گئے، دو پیر پیچھے لے گئے، بالکل پیٹ زمین تلا لیا. اتھے پانچ گلاں جڑیاں تو دسنیاں ضرور ہیں. ایک آنسو آ گیا تو میرے واسطے دعا کرے، ادھر مولا ایک میری ہمت کر، میری زین تے آ، امام آدن جی آ بھی بنیا میں نے کدے لے لے سی. ادھر مولا اجازت تو سندے بنی ہے مدینے توڑے نانے کو لے ویسا، رائے سا بھی نکٹ سا، کھلو سا بھی نہیں، پانی بھی نہ پی سا، مدینے پہنچے سا توڑے نانے کو لے، اگر نانے کو پہنچے سا، امام آدن نانا آو تاج لا کے روندہ ودا، نانا میرا اینا ہٹی بیا جائے، اگر مولا تھوڑی ماں کو لے ویسا، غریب ہے اما ہے جا والا نال ہونے صاف کر گئی، اما میری بھی تھائی ہے، مولا میں نجف تھوڑے باب علی کو لے ویسا، امام ادھر بابا او کوثر جام پھڑی کھڑے او سامنے ٹبے دے کھڑے تھے، ایک کاتے پانی تھی دوئے ہاتھ نال، میں کھلا تھا حسین بس کر، او میرا غریب پتر بس کر، ہن کا یاد نہ رہ گئی ہن بس کر. مولا خیمے تہاڈی بہن کو لے ویسا، غریب دا بہن میری او 70 قدمہ تے آئی بیٹھی ہے. مولا تہاڈی دھی کو لے ویسا، غریب دا دھی میری تیار کھڑی ہے، پھپھی دی منتا کھڑی کرے دی، او اللہ دے نام تے میں میدان ونجن دیو، کدے وڈی پھپھی دی منت کر دی، کدے چھوٹی دی، اللہ دے نام تے میں میدان ونجن دیو. اے گلا مک گئیاں، جڑا ہے شیعہ تے آ سنے سریا سنے ضرور. امام مدن زلجنا
چڑھن دی طاقت مک گئی ہے، جوڑ جوڑ میرا جدا ہو گئے، جسم تے زخماں تو خالی جا کوئی نہیں، جے غریب سمجھ کے دے مظلوم سمجھ کے دے لازلہ مہمان سمجھ کے میری آخری لے کچھ مدد کرنا چاہنا ہے، چڑھ میں نہ سکدا، تو گردن چکا، تیرے گل چ بائی پہنا میں پتر اکبر دی لاش تے لے وا، سید دے آخری علی اکبر پتر دی لاش تے لے وا، میرا بڑا سونا پتر ہے اکبر، ظالما نے دے نال لا چھوڑیا، میں آخری علی اکبر دا منہ محمد رسول جنات ہے وفا دی حد کر چھوڑی، میں تیرے نال ترے وعدے کردا، پہلا وعدہ کردا قیامت دی شہادت میری پڑی سی شبیہ تیری نکل سی، وعدہ پورا ہویا کہ نہیں جی، سارے تے کوئی نہیں بولے، اگے تے امام مدن اولاد میری ہو سی عزت تیری کر سی، جن سید بیٹھے ہو دسو عزت کر دو کہ نہیں کردے، تریا لفظ سن سو امام مدن تریا وعدہ کردا قیامت تائی میری نسل دیا او سیدزادی دیا جنہاں دی جُتی وی کدی باہر نہ آئی ہو سی، او وی دامی محرم نے دیگر لے وال کھول کے زیر وچ مٹیاں پا کے تیریاں واگاں نپ کے تے تو پچھدیاں ضرور راسے نو ساڈے دادے غریب نو کیویں لایا او، او ساڈے اللہ راسی دادے نے میریاں دیاں تے تو قیامت تائی پچھے نو ساڈے تسے تے مظلوم دا اس اوکھے موقع تے دھی ملن آئی سی، آنسو ہر بندے دی اکھے جو دی حیثیت دے مطابق، ایتھے ہاتھ چاؤ ایک دعا مانگو، سارے عزادار ہاتھ بلند کرو جلدی، ایتھے ہاتھ چاؤ ہاتھ، میں اس واسطے چوان جڑا غافل بیٹھا نا ہو سکدا دسے نہیں مجلس چاہ جائے ان ایک آنسو نصیب ہو جائے، دلوں دعا مانگو کوئی بھی دھی باویں امیر دی ہوئے باویں غریب دی ہوئے باویں سنی یا شیعہ دی ہوئے، خدا کرے اپنے پیو نو مردا ویکھے مریندا نہ ویکھے، او دھیاں مارویں دی نہیں جنہاں دے سامنے پیو پہ مریندا ہوئے، دھیاں نہیں بچدیاں جڑیاں پردے دارن گلیے چ نکل آندیاں بوئے کھڑکا کھڑکا کہہ دین او اللہ دے ناں تے ساڈا بابا بچاؤ، اللہ دے ناں تے ساڈا ہائے سکینہ تیرا نصیب، کیویں ٹریے نہ پڑدا کیویں اپڑیے نہ پڑدا، او بابا بیٹھا سی ایتھے چون سال دی تھی آ گئی، ایتھے ہاتھ رکھ لے سی تے وینے شروع کیتے جی میں تھیے کر دین، بابا تھی ملن آئی گئی میرا غریب، بابا تھی ملن آئی گئی، ہائے تا کرو میرا بھجدے گھوڑے دلانا لا، بابا تھی ملن آئی گئی، او میرا اکبر تے عباس تے موت دا مارے، بابا امام آئیں ویک کہتے ہیں بسم اللہ کرا کیوں آئیے، بابا تیری غربت لے آئی، اچھا اور ہے میری دھی میرے کول مو، اس مجمع جس بندے دی اپنی دھی ہے تو ان اپنی دھی دی قسم سنے آئے ضرور نہ رومڑا میں ٹھنڈا سا جا پھرے، ایتھے بھائی بیٹھے ہولے لے بیٹھے دن جی آ گئی ہیں نا تین میرا سینہ نہیں لبنا، جتے پھپیاں آکنی اتھائیں سم پوی پھپیاں نو مجبور نہ کری، اوکھیاں سواریاں حسین اوکھیاں لاڑیاں چاڑیاں حسین اوکھیاں مندلوں حسین اوکھے بازار حسین اوکھے دربار حسین اوکھے زندان حسین، میری دی بھوپیاں نو مجبور نہ کری، پیو دی گلا پہ کر دین تے غریب اکھ چاہیے تے سامنے قاتل ہے، ان جملے تے جو رومن آوے تے انجے رومن ہے جویں جنازہ پہ اٹھ دو ہوئے، امام قاتل نو ڈٹھ مر سامنے بیٹھی ہوئی تسی دھی در ڈٹھی او دے ہتھے غریب کھڈا کھجا ڈٹھے، سامنے بیٹھی ہوئی معصوما دھی در ویکھے جھکدا جھکدا دھی دے سر تے جھک کے سیدا دا میں 19 پتر مرائی بیٹھا ای بن برباد وچ لئیے اہو آ گیا ہے جد روب کنو نہیں ماوا با لسنبھالے سیدا دا اے ظلم کرے سی تے اوف نہیں کرنی من پیو مظلوم دی گال اے او پتر دہن تینو کے تدفن ایزا ٹور وانج فیزا دے اے بغیرت نیڑیا کہ دے شبیر دا سے کون ای سیدہ دے میری دھیے ادے صدیے یہ آپ پہ آئیے غریبہ دے یو جمعو کے دے دھیاں صدی دیا نہیں آپ پہ آنیا تری لفظ کمینہ دے حسین
دین دے سامنے کسنے یس نو ٹرے سے کوئی بندہ تا سمجھے سی بے غیرت دل تو ٹرے سے یا میں ٹورا ایسی اشارہ کیتے سید دا ظالم کڈ کر میں تھی اٹھے نا بھائی جان اس کڈ کیتی سید آخری ویلے دین دا متھا چم گیا در سکینہ وال وال اے دا بابا اے جزا کے وال وال او تا دھی آئی بابا بابا کر کے بابے دے گل لگ گئی سید دو ماں چھوڑے نا ہے دھی دو گل بھائی پالے دی سید دو ماں چھوڑے نا ہے دھی دو پر لے باہر پا لے دی غریب بے کہہ دی چھوڑے دی نہیں سید ساد مار کے دم فضا جل دیا سکینہ نو چالے فضا اتجا کے ٹوریے مر جا فضا دمو خیمی علی پاس سکینہ دمو باب علی پاس ستوے قدم تے فضا گئی ہے غریب نے سر سجدے تے رکھے امام سر سجدے تے رکھے بے غیرت غریب دیا زلفا جات رکھے ایک پہلی سارا ماری تو سہائی کی تھی چون سال دی تھی نٹھی بابا بابا کر کے دوڑیے تا ہاتھ بان کے آ دیے ہاتھ کاٹ میرے پیو دیا زلفا آئے سالن قوم جی فادا کانڈ خالی دیکھ میرے بابے دینا دے تکلیف زیادہ اگر کوئی سننی بیٹھا ہے تو دوست ایک لفظ آکھنا چاہنا پنجمی سرب تے بغیرت پہنچ امام دے کان تے مورا کہدا حسین میں ضربہ مرنا من ایک گلا نہیں خنجر تلے کئی گلے معلوم ہوندن پھر سن لو ظالمہ دا ایک گلا نہیں کئی گلے معلوم ہوندن سید تڑپ کیا دا اے ایک گل نہیں پے پنج کس نے کر ظالم ظلم زیادہ ایک نانے دا دوجا بابے دا تریجا گل ہے حسان نہ پھرا دا سید دا ہن خنجر چلا آنکھ بند کر کے تینوں آدھا ہے پیو سورا دا جیڑا وال وال کے تلے ہاتھ آندا ہے او ہاتھ ہے میری ماں دا غریب آندا ہے میری ماں آ گئی ہے خنجر تلے ہاتھ دین دیے آدھیے نمار میں چکیاں پی پی پلے دی رہیاں آخری جملہ دے اجازت نامی سرب دے بخارت پہنچے چھپاواں تے گل چھپدی نہیں سالن دے خنجر وچ بی بی ہاتھ پا لے دیا لا بندہ سمجھے سی چون سال دی سی آزادی نے خنجر وچ ہاتھ پائے انج ہاتھ پائے ظالم سرب مار نہیں سکیا خنجر پاسے رکھ چھوڑیا کھبے ہاتھ نال معصوما دے دوئے ہاتھ نپ لے سجی ہاتھ نال جی چاٹ ماری سی آزادی تڑپن لگ پئی ہے اٹھی کے چاچے غازی نو آدھی پیا سائیاں کاٹ کاٹ پیا سائیاں گڈ گڈ کتھل اگر اجازت دو تو آخری وین پڑ چھڑے نا زربا چل گئیاں سور کنہیری گھول پئی تسا سونا رو لیا ستر قدم تے بھینی بیٹھی آئی تڑپ کے اٹھی دیا دیے تینو ہون تا مل جاگیر ویسی کوش گیا لے جان زہرا دا تینو ہون تا مل سلام.